معراج دی رات ہوئے گی جدوں میرے مصطفیٰ سدرۃ المنتہا تے پہنچن گے اے پیری دے درخت تے پہنچن گے اے فرشتیو او جدوں ویلا آوے گا اے تہاڈی دعا قبول ہو جائے گی تسی سارے میرے نال مل کے میرے نبی تے درود بھیجو گے سبحان اللہ تکبیر آیا ہے جدوں میرے مصطفیٰ سدرۃ المنتہا تے پہنچے نے سارے فرشتے جمع ہو گئے نے رب تعالیٰ دے سارے فرشتے آ گئے نے اینے فرشتے آئے نے اینے فرشتے آئے نے روایات کے اندر موجود ہے وہ درخت سارا انہوں نے چھاں کر لی سبحان اللہ ملائکتہ یصلون علی النبی رب تعالیٰ حضور دی ذات تے درود پڑھدا ہے رب دے فرشتے بھی حضور دی ذات تے درود پڑھدے نے پھر اسی آنے مومنوں